سورۃ البقرہ آیت نمبر 50۔ اللہ خلاق عالم نے ارشاد فرمایا وَإِذْ فَرَقْنَا بِكُمُ الْبَحْرَ فَأَنْجَيْنَاكُمْ وَأَغْرَقْنَا آلَ فِرْعَوْنَ وَأَنْتُمْ تَنْظُرُونَ۔ خلاق عالم نے فرمایا اور جدو اسی تواڈے واسطے دریا نو پھاڑیا اور تانوں بچا لیا فرعون والیاں تو تسی سارا کچھ اپنی اکھاں دے سامنے دیکھ رہے سو۔ خلاق عالم نے ارشاد فرمایا وَإِذْ فَرَقْنَا بِكُمُ الْبَحْرَ، اور جدو تواڈے واسطے دریا نو پھاڑ دیتا۔ اللہ تعالیٰ نے جو ارشاد فرمایا سی بنی اسرائیل نو کہ اے اولاد یعقوب یاد کرو میری نعمتاں، ایک نعمت دا کل تسی تذکرہ فرمایا، دوسری نعمت جو ہے اس نے متعلق فرمایا دوسری نعمت دا یہ ہے کہ اللہ تعالیٰ نے فرعونیہ تو بچان واسطے انہاں دے واسطے دریا نو پھاڑیا، اور خلاق عالم اس نعمت دا ذکر فرما رہا ہے۔ فرمایا دوسری نعمت دا بیان ہے جو بنی اسرائیل ہوتے فرمائی کہ انہاں نو فرعونیہ دے ظلم اور ستم تو نجات دیتی اور فرعون نو اس دی قوم سمیت انہاں دے سامنے غرق کر دیتا، جس دا مختصر واقعہ ہے کہ حضرت موسیٰ علیہ نبینا علیہ السلام حکم الہی دے اوپر رات دے وقت بنی اسرائیل نو لے کے مصر تو روانہ ہوئے۔ صبح نو فرعون انہاں دی جستجو دے اندر ایک بھاری لشکر لے کے نکلیا اور انہوں نے دریا دے کنارے دے اوتے پا لیا۔ بنی اسرائیل نے فرعون دے لشکر نو دیکھ کے حضرت موسیٰ علیہ السلام تو فریاد کی تھی کہ آپ علیہ السلام نے اللہ تعالیٰ دے حکم تو دریا دے اوتے اپنا آسا ماریا، اس دی برکت دے نال دریا دے اندر 12 خشک راستے پیدا ہو گئے اور پانی دیواراں دی طرح کھڑا ہو گیا، اور ان آبی دیواراں دے اندر جالی دی مثل روشندان بن گئے۔ بنی اسرائیل دی ہر جماعت انہاں راستیاں دے وچوں ایک دوسرے نو دیکھ دی اور گلاں کر دی گزر گئی۔ فرعون بھی اپنے لشکر سمیت انہاں دریا راستے دے اندر داخل ہویا، لیکن جدو اس دا تمام لشکر دریا دے اندر آیا تو دریا اپنی اصلی حالت دے اندر آیا اور تمام فرعونی اس دے اندر غرق ہو گئے۔ بنی اسرائیل دریا دے کنارے فرعونیاں دے غرق ہون دا منظر دیکھ رہے سن۔ اللہ تعالیٰ نے اولاد یعقوب نو او احسان یاد کرا کے فرمایا کہ یاد ہے نا تانوں جدو مصر دے وچوں حضرت موسیٰ علیہ السلام تانوں لے کے روانہ ہوئے، جدو روانہ ہوئے نا تو اس وقت دریا نے راستہ چھوڑ دیتا، خشک رستے بنے۔ فرمایا تسی جس رستے تو چاہو گزر جاؤ۔ فرمایا کہ جس وقت تہاڈا راستہ بنیا تو فرعون نے دیکھا راستہ تو بن چکا ہے، انہیں بھی اپنی ٹیم نو قوم نو حکم دیتا بھی تسی بھی پیچھے روانہ ہو جاؤ۔ فرمایا جدو دریا دے درمیان دے اندر پہنچے نہ آگے جو گے نہ پیچھے جو گے، دوبارہ پانی اپنی سطح دے اوپر آیا، وہ غرق ہو گئے، وہ پانی دے اندر غرق ہو گئے۔ فرمایا یاد کرو میں انہوں نے ڈبو دیتا ہے، تانوں بچا لیا ہے، تو میرا احسان ہے، تو تانوں میرا احسان ہے یاد کرنا چاہیے۔ اتنے ایک اور بات ہے کہ انبیاء کرام علیہ السلام دے اوپر ہون والے انعام دی یادگار قائم کرنا سنت ہے۔ انبیاء کرام علیہ السلام دے اوپر ہون والے انعام دی یادگار قائم کرنا یہ سنت ہے۔ فرعونیہ دا غرق ہونا محرم دی 10ویں تاریخ نو ہویا، اور حضرت موسیٰ علیہ السلام نے اس دن شکر دا روزہ رکھیا۔ صحیح بخاری اور صحیح مسلم دے اندر ہے کہ حضرت عبداللہ ابن عباس رضی اللہ تعالیٰ عنہ فرماتے نے جدو حضور پر نور صلی اللہ علیہ وسلم مدینہ منورہ تشریف لے آئے تو آپ نے دیکھا کہ یہودی عاشورہ دے دن دا روزہ رکھ دینے۔ آپ صلی اللہ علیہ وسلم نے ارشاد فرمایا ایک کیا ہے؟ یہودیاں نے عرض کی تھی اے نیک دن ہے، اے او دن ہے کہ جس دن اللہ تبارک و تعالی نے بنی اسرائیل نو انہاں دے دشمن تو نجات دیتی، تو حضرت موسیٰ علیہ السلام نے اس دن روزہ رکھیا سی، تو رسول کریم صلی اللہ علیہ وسلم نے ارشاد فرمایا تہاڈی نسبت موسیٰ تو میرا تعلق زیادہ ہے۔ چنانچہ آپ نے فرمایا رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے کہ اس دن روزہ رکھیا اور اس دن روزہ رکھن دا حکم بھی ارشاد فرمایا۔ نبی علیہ السلام نے عاشورہ دے دن نہ پھر وہی نسبت دے نال اس تعلق دے نال رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے بھی اس دن روزہ رکھیا۔ البتہ بزرگان دین فرماندے نے اے بخاری اور مسلم دے اندر حدیث مبارکہ موجود ہے، کتاب الصیام دے اندر باب صوم یوم عاشورہ دے اندر یہ حدیث مبارکہ موجود ہے۔ البتہ صرف 10 محرم دا روزہ نہ رکھا جائے بلکہ اس دنال اگے یا پیچھے ایک اور روزہ ملایا جائے، کیونکہ یہ حکم ہے کہ کلا 10 محرم دا روزہ بندہ اگے پیچھے کوئی روزہ نہیں رکھتا، 10 محرم نو کلا روزہ رکھ کے رہ جائے، اس تو منع فرمایا گیا ہے۔
فرمایا یا 9-10 دا کرے یا 10 تے 11 دا کرے، اکیلا روزہ نہیں چھوڑنا چاہیے، یا 9 تے 10 محرم دا روزہ رکھے یا 10 اور 11 محرم دا روزہ رکھے، پھر ٹھیک ہے، ورنہ 10 محرم دا اکیلا روزہ رکھنا جائز نہیں ہے۔ اکیلا صرف 10 محرم دا روزہ نہ رکھے بلکہ اس دن نہ لگے یا پیچھے ایک روزہ ملایا جائے، جیسے کہ حضرت عبداللہ ابن عباس رضی اللہ تعالیٰ عنہ تو مروی ہے، رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے ارشاد فرمایا عاشورہ دے دن دا روزہ رکھو اور اس دے اندر یہودیوں کی مخالفت کرو۔ عاشورہ دے دن تو پہلے یا بعد دے اندر ایک روزہ رکھنا ضروری ہے، یعنی یہودیوں دا طریقہ سیگا عاشورہ دا روزہ رکھنا، عاشورہ 10 محرم نو کہندے نے، 10 محرم دا روزہ رکھنا یہودیوں دا طریقہ ہے، تو انبیاء دا طریقہ یہ نہیں سیگا، تو فرمایا انبیاء دے طریقے دی مثل کردیا ہویا سنت نو قائم کردیا ہویا یا 10 یوم عاشورہ تو ایک دن پہلے روزہ رکھ لو یا یوم عاشورہ تو ایک دن بعد دے اندر روزہ رکھ لو۔ اس تو معلوم ہویا کہ انبیاء کرام علیہ السلام دے اوپر جو انعام الہی ہویا اس دی یادگار قائم کرنا، شکر بجا لینا سنت ہے، اگرچہ کفارہ بھی اس یادگار نو قائم کر دے ہو۔ تو اللہ تبارک و تعالی دی بارگاہ اندر دعا ہے جو بیان ہویا اللہ کے عالم عمل دی توفیق عطا